حضرات وقار علماء فرماندے نے کہ حضرت جناب آدم علیہ السلام دے نجات دا 5 چیزاں سبب بنیاں۔ پہلی چیز کہ اپنی غلطی تے اعتراف کرنا جناب آدم علیہ السلام دی نجات دا سبب بنیا۔ اپنی غلطی تے ندامت دا اظہار کرنا اللہ دی بارگاہ دے اندر نجات دا سبب بنیا۔ اپنے آپ نو اس غلطی تے ملامت کرنا اللہ دی بارگاہ دے اندر نجات دا سبب بنیا۔ اپنے آپ نو رب دی بارگاہ دے اندر توبہ استغفار واسطے پیش کر دینا آپ دی نجات دا سبب بنیا۔ اور اللہ دی رحمت تے آس اور امید رکھ کے اللہ دی بارگاہ دے اندر عبادت و ریاضت کرنا آپ دی نجات دا سبب بن گیا۔ اور 5 چیزاں شیطان دی بربادی دا سبب بنیاں نے۔ وہ کیڑیاں نے؟ پہلی چیز کہ اپنے جرم نو تسلیم نہ کرنا۔ شیطان کیوں نہ دیا گیا؟ کہ اس نے اللہ دا حکم نہ منیا، اے او دا جرم سی اور اس جرم تے اکڑ گیا اور او اللہ تبارک و تعالی دی طرفوں مردود قرار دیتا گیا۔ دوسرا او دا گناہ اے سی کہ اپنی غلطی تے او نادم نہیں ہویا۔ تیسرا ہے کہ جرم دا ارتکاب کر کے اس نے اپنے آپ نو ملامت نہیں کیتا بلکہ آدم علیہ السلام دی طرف یا اللہ تعالیٰ دی طرف اس جرم نو نسبت کی تھی کہ اللہ نے منو افضل بنایا ہے، اعلیٰ بنایا ہے اور آدم علیہ السلام دی وجہ تو منو مردود قرار دیتا گیا ہے۔ اے او دی بربادی دا سبب بنے۔ چوتھی چیز کہ او دا اللہ دی بارگاہ دے اندر توبہ نہ کرنا کہ یا اللہ میں تیری نافرمانی کیتی ہے ہن میں توبہ کرنا، اے توبہ نہ کرنا او دی تباہی دا برباد بنے۔ اور 5ویں چیز کہ رب دی رحمت تو نا امید ہونا او دی تباہی اور بربادی دا سبب بنے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جدو حضرت آدم علیہ السلام دی توبہ دی قبولیت دا وقت آیا تو آپ خانہ کعبہ دے سامنے کھڑے اور 2 رکعت نماز آپ نے ادا کی تھی اور اللہ دی بارگاہ دے اندر توبہ دی درخواست کی تھی تو اللہ تبارک و تعالی نے حضرت جناب آدم علیہ السلام دی توبہ نو قبول فرمانے۔ اور اس بعد حضرت آدم علیہ السلام میدان عرفات دے اندر گئے، اتھے ادھروں حضرت حوا سلام اللہ علیہ دنال 300 سال تو بعد تقریباً آپ دی ملاقات ہوئی اور دونوں جنتیاں بہاراں چھوڑ کے جدو زمین تے آئے سن اور ایک دوسرے تو جدا ہو چکے سن۔ کچھ جنت دا رنج و غم، ایک دوسرے تو جدا ہون دا رنج اور غم، اور اس وجہ تو حضرت آدم علیہ السلام دا جسم بھی سیاہ ہو چکیا سی، حضرت حوا سلام اللہ علیہ دا بھی جسم جیڑا ہے سیاہ ہو چکیا سی۔ حضرت آدم اور حوا ایک دوسرے نو پہچان نہ سکے تو جناب جبریل علیہ السلام نے تعارف کروایا، عرض کردے نے اے جناب آدم اے تواڈی زوجہ حوا نے، حوا نو عرض کردے نے اے حوا سلام اللہ علیہ، اے حضرت آدم علیہ السلام نے جدو اللہ تبارک و تعالیٰ دے پیار جبریل نے ایک دوسرے دی پہچان کروائی، ایک دوسرے دے نال انہاں دی ملاقات ہوئی تو اللہ تبارک و تعالیٰ نے انہاں نو پھر پہلے دے نالوں زیادہ حسن اور مقام عطا فرمایا۔ اس واسطے اس مقام نو میدان عرفات آکھیا جاندا ہے، یعنی پہچانن والی جگہ جتھے آدم نے حوا نو، حوا نے آدم علیہ السلام نو پہچانیا تو اللہ تبارک و تعالیٰ نے اس جگہ دا نام میدان عرفات رکھ چھڑے۔